سامعین، آج ہم حضرت بابا بلے شاہ کے اشعار پیش کرنے جا رہے ہیں۔ بابا بلے شاہ فرماندے نے، برے بندے میں لبن ٹریا، برا نہ لبا کوئی، اپنے اندر چاہ کے ویکھیا، میں تو برا نہ کوئی۔ بلیا چل اتھے چلیے جتھے سارے انے، چل بلیا چل اتھے چلیے جتھے سارے انے، نہ کوئی ساڈی ذات پچھانے، نہ کوئی سانو منے۔ پھلاں دا تو عطر بنا، عطراں دا پھر کڑ دریا، پھلاں دا تو عطر بنا، عطراں دا پھر کڑ دریا، دریا وچ پھر رج کے نہا، مچھیاں وانگو تاریاں لا، پھر بھی تیری بو نہیں مکنی، پہلے اپنی میں مکا۔ اس نال یاری کدے نہ کریں، جس نوں اپنے تے غرور ہوئے، ماں باپ نوں برا کدے نہ کہیں، چاہے لکھ انہاں دا قصور ہوئے، راہ چل دے نوں دل نہ دویں، چاہے لکھ چہرے تے نور ہوئے، او بلیا یاری صرف اوتھے کریں جتھے یاری نبھاون دا دستور ہوئے۔